میرا موقف ہے جناب ایک تو پہلے سارے حضرات کی مہربانی بہت شارٹ نوٹس سارے تشریف لے آئے سارے ہم تکلیف دیتی اس موسم دے وچ بھی اس ٹائم دے وقت گزارش ہے جی بھائی سارے دے علم وچ اساں ایک پارٹی دا ٹکٹ اپلائی کر دیتا پارٹی نے فیصلہ ساڈے خلاف کیتا اسی اس فیصلے تے مطمئن نہ اسی اس فیصلے دے اوپر احتجاج کریندے ہویا یہ خواہش رکھتے ہیں پہلی چیز ہے کہ سیال شریف الحمدللہ متحد ہے سارا باقی ساڈے جڑے دوست احباب لگتے سارے مہربانی کرتے اگر سجادہ نشین صاحب نے اگلے چند گھنٹیاں دے وچ حکم دے دیتا انشاءاللہ اسی آزاد الیکشن لڑن واسطے تیار ہیں. صاحبزادہ نظام الدین سیالوی